سیداں دا لجپال گھرانہ سیداں دا لجپال گھرانہ جنت چلے سی حسنین دا نانا سیداں دا لجپال گھرانہ سیداں دا لجپال گھرانہ جنت چلے سی حسنین دا نانا نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ حیدری، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید بابا شیر بڑا قیمتی دے رہے ہیں تے محبت نہ سننا ہے اللہ پاک ہم سارے سلامت رکھے حضور جس دا کر دے ملک حیائے جس دا کر دے ملک حیائے حسن حسین ماں زہرائے حسن حسین ماں زہرائے قدرت دا انمول خزانہ سیداں لجپال گھرانہ سیداں جس دا کر دے ملک حیائے حسن حسین ماں زہرائے قدرت دا انمول خزانہ سیداں لجپال گھرانہ سیداں اور حضور شعر پیش کر رہے ہیں حجر و شجر کائنات پہ پڑی درود شریف دی اہمیت کی ہے سانوں تو نہیں پتا لیکن اے او عبادت ہے اے او ذکر ہے جڑا اللہ پاک خود بھی کرتا ہے تے مومنہ نو بھی انہوں نے حکم دیتا کہ جس طرح میں اور میرے فرشتے نبی دی ذات درود پڑھتے ہیں اسی طرح تسی بھی پڑھیا کرو پاک گھر دی شان حجر و شجر کائنات پہ پڑی خود خالق دی ذات پہ پڑی اس گھر پہ درود روزانہ سیداں دا لجپال گھرانہ سیداں دا لجپال گھرانہ سیداں حجر و شجر کائنات پہ پڑی دی خود خالق دی ذات پہ پڑی دی اس گھر پہ درود روزانہ سیداں اور شعر سنو گے نہ مکتا نہیں دوش حضور بڑا قیمتی شعر ہے ایک باری محبت نہ لاکھ چھو سبحان اللہ ساڑھے برگے روپن آرانو کون جاندہ ہے بے ملہوم در بروید لیاقت بھائی بے ملہوم در بروید ای گھر تے کئی ہر بروید
بے مل ہوں میں دربن میں ای گھر تے گئی اور بن میں جنت دا دے من لکھ پروانہ سیدانا لجپال گرانا سیدانا. اور آخری شیر وقتا آج کل بھول لگتے ہیں کہ اسلام آباد دنیا دار جڑے افسر ہیں تے اس گھر دے نوکراں نوں کتوں بھول لگتے ہیں. شعر سنو. بے ملحاظ مل لگ گئے پنج تن پاک دے پھول لگ گئے بے ملحاظ مل لگ گئے پنج تن پاک دے پھول لگ گئے خوش تھی فرید تو ہن گھبرانا سیدانا لجپال گرانا سیدانا لجپال گرانا جنت جدے حسنین دنانا سیدانا لجپال گرانا سیدانا